نبی صلی اللہ علیہ وسلم دون فرمائے لیو ان اللہ يعذب الذین يعذبون الناس فی الدنیا، اللہ با خلق کو لپا آخرت کی سزا اور کئی عذاب اور کئی کم خلق چی انسانان تب دنیا کی سزاگانے اور کئی پناہ قباندی. دیو جنی حدیث کے راغلی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی کل چی انسان بانی ظلم کی دے مظلوم دے او دے خیری وکینو اللہ رب العالمین فرمائی لانصرنک ولو بعد حین، خام خازب استا مدد کو مگر کلک سات رستی. لہذا ظلم داغی انجام خطرناک تے. نبی صلی اللہ علیہ وسلم دمرا پورے حد پورے فرمائلی دی کہ انسان خود در کنار پا حیوانات بانیم چی چوک ظلم کئی را سبب دا جہنم گرزی، انسان خلا پریدا حیوان بانے چی کزیاتے کے ظلم کے امد جہنم سبب گرزی. حدیث بخاری کے راغلی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی عذبت امرأة فی ہرۃ حبستها وفی